بہت کچھ تساں سن چکے ہو، بہت کچھ سننا، ایمان سوز سنیا جے، حالے پتہ نہیں ایمان سوز کنا تساں سننا۔ ناچیز تانوں جو کچھ سنانا ہے وہ ایمان سوز نہیں ہونا، ایمان افروز ہونا۔ جو کچھ سنو گے اللہ تعالی دے فضل و کرم نال کوڑ تو، جھوٹ تو، مصنوعی ورڑیاں تو پاک سنو، اس اندر کوڑ دی ملاوٹ کو نہیں ہونی، اللہ تعالی دے فضل و کرم نال۔ اہل بیت کرام دی تعظیم ہونی ہے، اہل بیت دی توہین نہیں ہونی۔ یہ محفل غم حسین دی نہیں، ذکر حسین دی۔ حسین پاک دے غم دی محفل نال مسلمان دا کوئی تعلق، مسلمان دا تعلق پاک حسین تے آپ دے ساتھیاں دے ذکر دی محفل نال ہے بس۔ جس نے غم پیدا کرنا ہے، غم تازہ کرنا ہے، غم دماغنا ہے، انہیں کوڑ مارنے۔ میں نہ غم تازہ کرنا ہے، نہ دھکے نال جان جان کے کوشش کرنی ہے کہ تہاڈی اس اکھ وچوں اتھرو ڈگے، میں یہو جی کوشش کو نہیں کرنی، اس واسطے کہ میں اسلام نو سمجھا اللہ تعالی دے فضل و کرم نال۔ بزرگاں نے دین دیاں کتاباں پڑھیاں، میں کوئی 12 تقریراں والا 13 14 تقریراں والا مولوی نہیں، کوئی کیسٹاں تے گزارے والا کوئی نہیں۔ میں اللہ تعالی دے فضل و کرم نال قرآن، حدیث، فقہ، اصول، اسلاف امت، اولیاء کرام، صوفیاء کرام دی تعلیمات نو سمجھ کے تواڈے تک پہنچانا۔ اسلام دے وچ غم منانا، غم تازہ کرنا جائز نہیں کسے دا بھی، نہ حبیب خدا دا، نہ حبیب خدا دی کسے اولاد دا، نہ حبیب خدا دے کسے صحابی دا۔ سب تو بڑی شان، سب تو بڑا دکھ تے امت واسطے حضور سرکار دا جانا ہے۔ تے غیر ربیع الاول شریف دے مہینے چ نے آپ ایسا کہ ربیع الاول شریف دے مہینے چ خوشی کرنی، ایسا تے میلاد منانے، جشن عید میلاد النبی منانے۔ کدی حضور سرکار دے غم نو تازہ کرن دی خاطر مولوی بلایا نے ربیع الاول شریف وچ کہ مولوی جی تیرا اج موضوع ہے، اج حضور سرکار دے وصال مبارک بیان کر کے رواں سانو، کدی سدیا نے؟ من سمجھ نہیں لگتی تمہیں نانے دے جان دا دکھ نہیں، نواسے دے جان دا کیوں لگ گیا ہے؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو پیاسے شہید ہوئے نے، اور کدی کسی ظالم انہوں دا نام کو نہیں لیا۔ میں نہیں ویکھیا کہ حضرت عثمان غنی دے واسطے رواون دی کوشش کسی کیتی ہوگی۔ سنگیا اسلام دے اندر خوشی ہر سال کر سکتے ہو، غم تازہ جڑا ہوگی نا نواں، اسلام میں آخد ہے انہوں بھلا، مولا دی تقدیر ترازی ہے کجا 1400 سال پرانا غم ہو انہوں پھر نواں کرنا، اور نویں نو تے دل چ بلاون دا حکم آیا کھڑا ہے، نویں غم نو دل چوں کڈن دا حکم آیا کھڑا ہے، جڑا پرانا ہے انہوں نواں کرنا۔ یہ نام مراد ساڈے جڑے ساڈے وچ ذاکر لگے پھر دن نا جی، یہ انہاں تباہی کیتی جنہوں نے تسا بھی سن رہے تھے تو کوئی پٹھیاں سیدیاں اتھرواں تسا بھی وگاندے تو پایا، میں تو لگتا سن رہا تھا تو میں کہہ رہا سا اتنے بھی کیا تو سوچتا تھا پیا یا اللہ اس امت نو کدوں انہاں بلاواں تو بچاویں گا؟ یہ بلائیں چمبڑ گئی نے، تین پتہ کوئی نہیں کرنل بندہ کی پیا۔ میں موٹی جی گل تین سمجھانا کہ خدا دے بندے رن ملتی ہے مرد نو، شادی انہوں آخر نے جدو نکاح ہوتا ہے ایک رن مرد نو ملے تو شادی بنی کھڑی ہے، شادی دا مانا خوشی ہے، تو جدو مولا ملے حسین نو اس دن غم کی کرا، ہاں یہ روندا ہے پیا، یہ روندا ہے پیا کس غم میں مولا حسین نو کیوں ملے ہے، جی میں اصا مکالا ملی کھڑیا ہاں سانو جو نہیں کدی ملے تو انہوں کیوں مل پیا حال ہوئے۔ من تو یہ لگتا ایمان نہ دسو کوئی ظالم بکھر دا ڈیرے دا میراسی، بکھر تے ڈیرے دا میراسی پیا آخر ہوں ہاں اجڑ گئی جو کو حسین دی مومن مینو سورج بڑی میں بےمان بن جا نا یہاں وانگو تو میں لاکھ لاکھ روپیہ ایک ایک تھلے کا لے سکتا تو بھاج بھاج کے دین گے مینو اللہ سورج دیتی، لیکن کنا چیر کھاواں گا اس بےمانی دی روزی نالوں بھوکا مر جانا چنگا۔ میرا یہ ایمان ایمان نال میں کسمیا پہ آتا جی اجڑ گئی جو کو حسین دی مومن اگوں اجڑی برادری بیٹھی ہوں وہ آدھے حال اجڑ گیا۔ وہ خدا دیا بندیا میں تینوں موٹی گل سمجھانا
اس بکھر دے میراسی نو آخ، ڈیرے دے میراسی نو آخ بئیمان اجڑیا آپ پیاویں، آخدا حسین نو پیاویں، جے مولا حسین دی جھوک اجڑ گئی ہے پھر دنیا دے وسیا کیڑی؟ توجہ نہیں فرمائی نے؟ واہ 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 واہ، چنگا حسین نو صلاح دتا جی بھائی، مولا حسین قبر راضی تے بڑے ہو سننا کہ واہ ظالما جنہ جگ وسایا تو انہوں نے جاڑی کھڑا جھلیا اجڑیاں جھوکاں دے اوتے الو بولتے ہیں، الو اجڑیاں جھوکاں دے اوتے گالر بولتے ہیں، ظالما حسین دی جھوک دے ویکھ کدی بابا فرید بول دے کدی خواجہ غلام فرید بول دے، یہ جاڑی کھڑا سمجھ نہیں لگی گل؟ کمال ہے، افسوس ہے، اجڑی گئی یزید دی جھوک، ویخ لا یزید دا ڈیرا تینوں کسے تھان تے نظر نہیں آئے گا، نہ یزید دا کسے ذکر کرنا وے، پاک حسین دا ڈیرا جے ویکھنا جھوک ویکھنی تے مولا کائنات رب العالمین دا جڑا گھر رہی ادھر حسین دا سونا بھر رہی، اجڑا پیا، اجڑا پیا میرے خیال میں داتا دربار والی مسجد اجڑی پی، ساری اجڑیاں پہ جتھے ویکھیں گے نا رب سونے دے گھر دے متھے دے اوتے لکھیا ہونا ہے حسن حسین لکھا ہوتا، ایمان نال دس۔ اچھا رب دے گھر دے متھے دی زینت حسین دا نام ہے، حال اجڑیا پیا اگوں جو اجڑی قوم بیٹھی ہے عقل ہوے تے لکھتا لا لین، وہ کنجرا حسین نو جاری کھڑا گا اسا کدو وساں گے؟ نہ ہوں ایمان نال دس تاں کر کے قوم لیکاں کٹی کھڑی ہے، یہ آدھے نے وہ حسین والا کام کرنا ہی نہیں، کیوں؟ آپ اجڑ گیا سی جی اصا کیتا تے ساڈا بھی پکا گیا، ایویں نہیں؟ ورنہ جے امام حسین نو وسیا سمجھو تو ساڈا بچہ بچہ حسین ہی نہ بنے، یہ قوم لیکاں کٹی کھڑی ہے، آدھے نے اپنا کباڑا کرایا ہوں ساڈا نہ ہو جائے، اصا حسین والے پاس آؤں کو نہیں۔ جلیا دنیا دا کام آئی، دنیا پہلو ظاہری آباد کر دیے پھر ہمیشہ لی برباد کر چڑ دیے، عشق دا کم ایویں ظاہری اجاڑ دے ظاہری برباد کرتا ہے، حقیقت ہمیشہ لی آباد کر چڑتا ہے، تا کر کے بزرگ لوگ فرما نے ایسی سی کی دل جو انوکھی ہے ملا کے لٹ لینا لگی دشمن بن کے لٹ دینے، لگی دشمن بن کے لٹ دینے، اتنا یار بنا کے لٹ لے گا، ایسی سکھ دلی تھی انوکھی اتنا ملا کے لٹ لینا، ایتا وچی کربل دے شانو، ایتا وچی کربل دے شانو، گھر بار لٹا کے لٹ لینا۔ اور سنے میں آخیا غم دی محفل نہیں، ایک پاسے ڈیرے تے بکھر دا میراسی ہے، ایک پاسے خواجہ غلام فرید ہے، وہ مذہب کندا سچا ہے، میراسیاں دا کہ ولیاں دا؟ بول بولو میں اللہ دے ولی خواجہ غلام فرید دی گل کرنا، کوٹ مٹھن دا تاجدار، انہوں پوچھ محرم دے دن غم دینے یا کا دینے؟ خواجہ غلام فرید فرماندہ سننی سہیلی سگڑ سیانی گروہ دے پندڑے سخت بید، رومن پٹن کو سمجھوں شادی، سن بر جھر جھنگ بشم بہادی، اشرم محرم شادی، اشرم محرم شادی گروہ دے پندڑے سخت بید۔ اچھا وہ آدھا مرے یہ دکھ جدو ساڈے تے آؤندے نا اساں خوش ہونے ہاں،
یہ جڑے محرم دے 10 دن نہیں نا، یہ ساری عید دے دن نے. یہ کہنے کا مطلب ہے یہ ولیاں دا مطلب ہے. تو کی سنتا رہا؟ ہائے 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 سنگیا ایک گل کی. دوسری یہ کرنا، تسی سیانے لوگ بیٹھے جے دنیا داری دیا گلاں تے سمجھدے جے نا، پنچایتی ڈیرے دار لوگ جے. ایک گل کرنا ایمان نال دسو، اگر کسے بندے دی عزت دی چادر ان دا دشمن اتارے، ان دے سجن اس دن دی اس گل نو، ان دی بےزتی نو چھپاون گے یا بیان کرن گے؟ تے دشمن ٹھیک ہے نا، نہیں تو تہاڈی عقل سمجھ آؤں گی گل. سجن آکھے گا مٹی پاؤ کہ نہیں، دشمن جتھے بیٹھے گا توا لائی رکھے گا. اوے فلانے دے نال انج ہوئی، او فلانے دی دھی نال انج ہوئی. میں فیصلہ تیری کچہری چ رکھی جانا، جا سارے ملوڈے کٹھے کر کے میں جواب لے دیں، میں زبان کٹا لی. یزید دشمن سی جے اس ظالم نے خاندان رسالت دی چادر عزت دی اس لائی. ہوں جڑا دشمن ہے وہ ہر سال بیان کرے گا، جڑا سجن ہے نا وہ حسین دی عظمت، حسین دے ذکر نو تے بیان ضرور کرے گا، لیکن بےزتی دیا گلا کبھی بیان نہیں کرے گا، کیونکہ سجن ہے، منافق نہیں، دشمن نہیں. اللہ تا کر کے سجن سن امام احمد رضا بریلوی، سجن سن امام حجت الاسلام غزالی رحمت اللہ علیہ، یہ امام حسین دی اہل بیت دے دوست سن. دوست سن تو انہوں نے فرمایا قصہ کربلا دا بیان ہی حرام ہے. اعلی حضرت بریلوی دا فتوی، امام غزالی دا فتوی. اسی واسطے کہ جدوں بیان کرن گے تے خاندان رسالت دی عزت دے واقعات رولن دے، جھوٹے سچے گلاں جویں لڑا کے کریں گے تے اور بےزتی تے توہین ہونی ہے. وہ سجن لوگ سن، انہاں گوارا نہیں کیتا، انہاں آخیا واقعی بیان نہ ہوئے تاکہ خاندان رسول دی عزت لوگوں کا مجروح نہ ہوئے، محفوظ رہے. اس واسطے تساں جو کچھ سنی بیٹھے جے انج دیاں گلاں، تساں توبہ کرو، بڑا وڈا جرم کیتا جے. میرے کول جو کچھ سنو گے اللہ تعالی دے فضل و کرم دے نال وہ انج دی کوئی بک بک نہیں ہونی.